تینوں قرآن دی سیر کراواں. میرا عقیدہ قرآن دا عقیدہ کہ نبی دی گل نبی دی بیوی نہ منے وہ بھی جنت بولو بولو جنت نہیں جائے گی. نبی دی گل نبی دا پتر نہ منے وہ بھی جنت نہیں جائے گا. نبی دی گل نبی دا پیو نہ منے وہ بھی جنت نہیں جائے گا. نبی دی گل نبی دا چاچا نہ منے وہ بھی جنت نہیں جائے گا. اسا کہنا دلیل پیش کر دعویٰ کیتا ہی آپ دعوے تے دلیل سن. دلیل نمبر 1 قرآن کہندا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین. بیویاں نبی دیاں نے کھاندیاں نبیاں دے گھر چوں نے ہٹاندیاں نبیاں دا نے اولاد نبیاں دی جمدیاں نے رہندیاں نبیاں دے گھر چ نے جھوٹا نبیاں دا کھاندیاں نے لیکن نبیاں دا کہنا نہیں منیا. تے قرآن کی کہندا پیا کی لدخل النار یہ دوویں کتھے جان گیاں جہنم دے اندر جان گیاں. اور گل نبی دی بیوی نبی دی نہ منے تے جہنم چ جائے گی. تے گل فرعون دی بیوی نبی دی من لے فرعون دی بیوی نے گل کدی منی ہے نبی موسیٰ دی منی ہے. فرعون آندا نہیں آسیا تینوں کی مہر وج گیا. کتے بنگلے نے کتے کوٹھیاں نے کتے محلات نے نوکر چاکر نے شاہانہ لباس ہے. تے آسیا کی آندیاں نے فرعون تیرے محلہ نو کی کراں جنہ محلاں دے وچوں رب دے نام دیاں آوازاں ہی نہیں آؤندیاں. اس ظالم نے ننگیاں کر کے تپے لٹا دیتا ہے جسم چکے ٹھوک دیتے نے تے برہنہ لمن پیاں نے کل ٹھکے نے آسمان والتے آنے. تے قرآن کی کہنا گیا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ. آسیہ اندیاں نے اللہ خیر ہو گئی ہے محل بنانا ہی تے اندہ کا اپنے کول ہی بنائی. تے اللہ نے آسیہ تیری زبان دے وچوں اجے الفاظ جدا نہیں ہوئے تے تیرا محل پہلے بنا چھڑے. اور پتہ یہ چلتا ہے کہ نبی دی گل فرعون دی بیوی منے تے کتھے جائے گی. نبی دی گل نبی دی بیوی نہ منے تے کتھے جائے گی جہنم سے. میں قرآن پاک دا تینوں ایک اور مقام سنا دیواں. سورت دا نام سورہ ہود ہے. حضرت نوح علیہ السلام اپنے پتر نو کی آندے نے او میرے پترا آ جا میری کشتی کے اندر سوار ہو جا. قلنا حمل فیہا من کل زوجین اثنین واہلک الا من سبق علیہ القول ومن آمن وما آمن معه الا قلیل. ایک باری پھر کہا دے آویکھ لے میرے نو پیغمبر جوڑے جوڑے بٹھا لو. کتا بھی بٹھا لے خنزیر بھی بٹھا لے پر مشرک نہ بٹھائے. مشرک نہ بٹھائے. اب بولو مشرک. اللہ خنزیر سب کو پلید ہے فرمایا مشرک نہ لو گھٹ ہے مشرک ادوں بھی زیادہ پلید ہے. اللہ گل کی ہے فرمایا گل کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا. کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کردا. کوئی باندر باندر نو سجدہ نہیں کردا. کوئی گدھا گدھے نو سجدہ نہیں کردا. تے مشرک جیڑا زندہ ہو کے مردیاں نو سجدے کردا تے قبراں تے شجراں حجراں نو پوجدا. اس واسطے خنزیر کٹ
پلیت ہے، مشرک بہتا پلیت ہے. مشرک نہ بٹھائی، کتا تے خنزیر بٹھا لے پر مشرک نہ بٹھائی. دیکھے نا سامنے پتر کھڑا کہ نبی نو آندے نے یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین. من الماء قال لا عاصم اليوم من امر الله الا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين. اب ویکھلا میرے وال تک لو پارا 12واں جے تے سورت دا نام سورہ ہود ہے تے سورت دی آیت نمبر جڑی ہے 43 44 ہے. کر جا کے ترجمے والا قرآن لا کے تسلیاں کر رہی میرے اتے نہ رہی. آ نظر قرآن سن لے پتر آندا نبی دی حدیث کے مقابلے چ قیاس پیش کیتی ہے نبی نو دے پتر نے تے جنہ حدیث کے مقابلے چ قیاساں پیش کیتیاں رب نے انہاں نو غرق کر دیتا ہے، تباہ و برباد کر دیتا ہے. ایک قیاس کی ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا پہاڑ بچا لوے گا، پانی دا ریلا ہوندا ہے پہاڑاں دیاں چوٹیاں نہ ٹکراندا ہے تے پتر سامنے غرق ہو رہا ہے. تے نبی دی عقیدت میں کھچ ماری آخر پتر سی تے جدوں عقیدت میں کھچ ماری تے زبان حال چو نبی نو آندے نے اللہ ان ابنی من اہلی. عرشہ تو آواز ہوندی ہے میرے نبی نو تو عقیدتاں وینا تے میں عقیدے وینا. اونچی بولو کی وینا. تیری عدالت چ عقیدیاں دی ضرورت ہے، عقیدتاں دی تے میری عدالت چ عقیدیاں دی ضرورت ہے. عقیدت تیری پر حق ہے تو کہنا میرے اہل وچوں ہے تے لیکن میں رب کہنا انہ لیس من اہلک. اور نبی نو جے تیرے اہل چوندا تیری گل منگدا تیرا کہنا منگدا تیرے آکھے لگدا اس واسطے نے تیرا کہنا نہیں منیا میں نو تیرے اہل وچوں ہی کر چھڑیا. اور دلیل نمبر 3 سن لے. ایتھے بیٹا پیغمبر ہے تے پیو مشرک ہے. یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. یا ابتی انی قد جانی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا. ابا جی جڑے ویندے ہی نہیں، جڑے سنتے ہی نہیں، جڑے تھوڑیاں حاجتاں نو پوریاں کرتے ہی نہیں، آ جڑے اگے بھنڈارے رکھے جے کھاندے. بولو آج کل کا مولوی ہوتا نے آپ کھا جانا جی نہ دینا تو ہی لگے، لیکن جڑے کھاندے نہیں تے جڑے ویندے نہیں اے تھوڑے مشکل کشا. فتابینی ابا جی میری گل مان لو، میرا کہنا مان لو. تے پیو مشرک سی تے مشرک وکھی تو بولدا ہے تے مشرک کی آندا لا ارجمنک واہجرنی ملیا. اوے پترا جے میرے علاوہ دی توہین کرن تو بعد نہ آیا تے میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا. تے پتر کو کی کہندا قال سلام علیک. پیو مشرک ہے پر ابے مشرک نو ابا جی تو علاوہ نہیں نبی نے بلایا. پیو مشرک نو ابا جی تو علاوہ نہیں بلایا. یہ نہیں کیا اوے ابا خسما نو کھا نہیں دینا اسے نہیں. اچھا ابا جی سلامتی ہوئے تھوڑے واسطے میں رب کولو بخشش منگا گا. کنوں کیا ہے باپ نے کہ ہوں باپ نو ادھر نہ بلایا کہ کوئی 9 سال کا پتر ہے اسماعیل پترا انہوں 3 دن ہوئے میرے خواب آئیے میں تینوں رب دے راہ چھری گیا تھے.
ہوں اج کل کا پتر ہوں انہیں کہنا کہ مینوں بھی خواب آئی ہے میں تینوں چھری دیا اج کل دیا اولادا بولو تو صحیح لیکن نہیں ہوں پیو نو کیا یا آبادی ہوں 9 سال کا پتر کی آتا ہے یا آبادی ما تمر یہ قرآن کا سیاق و سباق دستا ہے جی پیو نو تو بلائے گا تیری اولاد بھی قومی بلائے گی نوجوانوں ابے نو دھیان نہ بلایا کرو وہ ابا نہ آخیا کرو ابا پٹھے پائے نہیں تیرے کو کہنے والے بھی وہ کہنے والے بھی جمے نے جس ٹوپے دینا ہی اس ٹوپے لینا نہیں ہو پیو نو جی تو بلائے گا ماں نو جی تو بلائے گا تیری اولاد تینوں بلائے گا انہیں کیا موڈے سے چکیا نا لگا نہر سے چکن پیو کہنے لگا پترے سے اپنا روڑیا کے کر کے سو ہے کہ نہیں وہ بولو تو صحیح مثال دے ہو کہ نہیں تے پتر تھلے کہنے لگا اچھا ابا تھی اپنا اپنا روڑیا انہیں کہا اچھا پھر تینوں میں روڑیا تو کل مینوں روڑنے والا بھی کوئی جم گیا وہ واپس ہی لے گیا اس واسطے نبی ابراہیم نے پیو نو ابا جی کیا کہ قیامت کا دن ہوئے گا صحیح البخاری ہے نبی ابراہیم کہیں گے اللہ میرا پیو جہنم چ میں جنت اے دی عقیدت میں جنت چ میرا پیو جہنم فرمایا میرے ابراہیم ہے تیرا باپ ہے تیری عقیدت پر حق ہے پر عقیدے کا گندا ہے انہیں تیرا کہنا نہیں منیا تیرے آنکھیں نہیں لگیا تیری اتباع نہیں کی تیرے پیچھے نہیں لگیا اس واسطے اج میں تیرے پیو نو جہنم کے اندر سٹنا کیویں میں گندے بجو دی شکل بنا کے تیرے پیو نو جہنم رسید کر دیاں گا نبی دی گل نبی دا پیو نہ منے کتے جائے گا بولو تے صحیح نبی دی گل نبی دا چاچا نہ منے ابو طالب نو کیا سی نا چاچا میرے کان چ کلمہ پڑھ کے اپنا عقیدہ بھی صحیح کر لے عقیدت تینوں میرے نہ بڑی تے چاچے نے کیا پتر جہنم دی نار قبول ہے پر برادری دی آر قبول نہیں بڑے ترلے کیتے نے دو مشکل کشا کول کھڑے نے نبی بھی تے علی بھی دعا مشکل کشاواں نے یور لایا ایک نے چاچا جہنم کولو بچ جائے دوجے نے ابا جہنم کولو لیکن دعا دی مشکل کشائی نے کم نہیں کیتا سب تو بڑے مشکل کشا نے چک کے جہنم سے چھوڑ چھڑیا فرمایا میرے محبوبہ ہے تیرا چاچا عقیدت بڑی ہے لیکن عقیدے دا گندا ہے میں قیامت نو ہلکا عذاب دیاں گا ہلکا کیے نو جہنم دی اگ دی جُتی پہناواں گا جتنا دا دماغ میں ابلے گا جویں ہانڈی ابلدی اور نبی دا چاچا نبی دی گل نہیں منتا تے کتھے جائے گا تے نبی دا چاچا ابو لہب جیڑا ہے سونا بڑا ہے لہب دا معنی کی ہے سرخ گلاں والا لہب بڑا سونا ہے حسب دا اونچا نسب دا اونچا تے نبی دا کہنا نہیں منیا تے قرآن کہندا تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد سونا بڑا ہے پر جہنم دا بالن بن گیا حسب اچا نسب اچا سونا بڑا ہے لیکن نبی دی گل نہیں منی تے کتھے گیا جہنم تے دوجے پاسے ویکھ لے کالا رنگ موٹے موٹے ہونٹ نے موٹا جیا نک اوے بلال اج رات میں گیا وا جنت دی سیر کر کے آیا تے جنت دے اندر میں تیریاں جُتیاں دا کھراک سن کے آیا تے میں پوچھیا جبریل اے کدے قدماں دی آہٹ سونیا تیرا بانگا بلال چلتا مکے دیاں گلیاں چ او دیاں جُتیاں دا کھراک جنت چ آ رہا اور نبی دی گل نبی دا بلال منے دیکھ لو کتھے جائے گا بولو کتھے جائے گا میں اگلے دن کتاب پڑھنا سبیا کرو صحابہ امام شوکانی رحمت اللہ علیہ انہیں فضیلت بلال دا باپ بنے ہیں قیامت دا دن ہوئے گا جس اٹھنی تے بلال بہ کے آن گے وہ دے قدم سونے دے ہون گے بہار کستوری بھی ہوئے گی تے پیچھے بانگیاں دیا لہراں لگیاں ہون گیاں جنہیں 40 دن صبح دی بانگ گئی ہے صرف صبح دی وہ بھی انہاں بانگیاں دی صف ہوئے گا تے بلال آن گے اللہ کہیں گے نبی دیا بانگیا آجا میرے عرش دے پائے نہ کھڑا ہو جا مینوں او اذان
سنا دے جڑی اذان مدینے چ گئی نہ اور جنہ نبی دی گل منی وہ چلتے زمین تے تے ویکھو خراب کتے جا رہے ہیں اور جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ سوالو بھی نبی دے لڑ لڑ ٹھیک ہے جو آمین ادھر میرے والے بات اور جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی اور گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تھی کہ کام کیتے من مانی وہ کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی صلی اللہ علیہ وسلم سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں میری دعوت کی ہے حنفی شافی مالکی حنبلی اور سارے چھوڑ عقیدے آج سڑک مدینے والی آ دربار نبی دے نبی دی اتباع کرو نبی دا کہنا منو